اللهم صل على محمد وعلى محمد وعلى فرج آل محمد مولاي كن آن قدر پرایا بانی آن اجابس ربی مشید سید تلال سنشاد سر فرماتم بچھایا تمام ذاکرین بھی پڑھائی میں حقیر دی ڈیوٹی باری سرکار دربار جو پہنچے تھے عبادت شما فرمانا ہر مجلس سے دعا کرے نا او گھر وسدے رہن جڑے اپنے وسدے ہیں گھر نو تالے لا کے انہاں دے غم وچ رون وائیں نے جے گھر کو تالے لگے تے وقت کھلے نا وسدے نا او گھر وسدے رہن جڑے اپنے وسدے ہیں گھر نو تالے لا کے انہاں دے گھر وچ رون آندے جیندے گھراں نوں تالے لگے تے وات کھلے نا جڑیاں اکھاں حضرت امام حسین علیہ السلام دے گھر وچ روندیاں دعا اے کہ دنیا دے کسے گھر وچ نہ رو اے ذکر تھوڑی نسل دے نصیب ہوئے اس ذکر تو علاوہ خالق بندے دا کوئی غم نہ دے وے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دعوات بلند سلوات السلام
رسول دی پا
دینا کربلا تو جاگ کے شام توڑی حسین دھی کو نیندر نہیں آئی میں نے اتنے سوال کرو اتنے غمبا پاند آئی چار سال دی بچی آئی کیوں نہیں ستی جیرے بزرگ بیٹھے ہو پہلی پہلی سواری ملیے بے پلانا اٹھ بابے دا قاتل اٹھ مٹھا لائی تر دینا حسین دھی دے اٹھ دا پلان کوئی نہیں کہوے کھمبے لڑوے دی آئی کہوے سجے لڑوے دی آئی ابھی کربلا